جی تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ مترو، امید کراں گا تسی ٹھیک ہووو گے۔ 12 ربیع الاول دا مہینہ وے تے محفلاں جیہڑیاں نیں پورے زور و شور دے نال چلن ڈئیاں نیں۔ ساڈی مسجد دے وچ وی اج محفل اے۔ پوری دی پوری محفل جیہڑی اوہ تہانوں لائیو ان شاء اللہ تعالیٰ جیہڑے نوں چیک کرواواں گے۔ چینل نوں سبسکرائب کرو، ویڈیو نوں ودھ توں ودھ شیئر کرو فیس بک دے اتے اپنا اور سوشل میڈیا پلیٹ فارم دے اتے۔ ولاگ کرنے آں سٹارٹ تے بس تسی سبسکرائب کرو جی۔ محمد معاذ جیہڑا اوہ وی تیار ہو چکیا محفل تے جان واسطے، پر کارٹون ویکھن ڈیا وے۔ میں کہیا ایہنوں اک جیہڑی جھلک اوہ محفل دی ضرور وکھا کے لیاؤنی استاد ہوراں نوں، تاں کہ محفل دے وچ ایہناں دی وی جیہڑی اوہ نا شرکت ہوئی۔ ماشاءاللہ جی، اپنے پنڈ دے وچ محفل ہون ڈئی اے کالے گھمناں دے وچ۔ بھائی تنویر مہمان خصوصی نے، اوہناں میرے ویاہ واسطے گڈی کرا لئی اے۔ ایہہ موٹر سائیکل کرائی دے کے، ایہہ ویکھو سامنے کھلوتی۔ الحمدللہ جی، پروہنے آنے شروع ہو گئے نیں۔ علی رضا گھمن صاحب، میاں ڈوگر صاحب آ گئے نیں۔ کی کہنا چاہو گے محفل؟ ماشاءاللہ، ساڈی اپنی پرانی مسجد اے جناب، اسی آئے آں، بہت اچھا انتظام اے۔ ہن اندر چلے آں، کم شروع ہو گیا اے۔ تے شروع ہو گیا، محفل دا دسو نا۔ ہاں جی، محفل ماشاءاللہ عمران آصف صاحب آ رہے نیں تے بہت اچھے نعت خواں نیں۔ تے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو۔ جیہڑے نوں عمران آصف صاحب نوں سنن ٹر پئے آں محفل تے، تے محفل دیاں تہانوں رونقاں چیک کرائیے۔ چیک کرو، محفل دیاں جیہڑیاں رونقاں نیں اوہ چیک کرو۔ ماشاءاللہ۔ میاں صاحب رحمۃ اللہ علیہ نے فرمایا، 13 زباناں، شبداں بنداں، سب شان مجید جوانی۔ عاماں لوکاں خبر نہ کائی خاصاں۔ اچھا جی، اللہ کے سبحان اللہ۔ ماشاءاللہ۔ چاہے کوئی بزرگ ہے، چاہے کوئی نوجوان ہے، امام جلالی صاحب، بھائی کاشف صاحب، بھائی سمیرہ صاحب، دونوں ہاتھ اٹھا کے کہنا ہے، حضرت حسن حسین کے ہر یار بڑا سوہنا، میرے کملی والے دا ہر یار بڑا سوہنا۔ اللہم صل علیہ۔ ہر ورقے تے اوہدیاں باتاں لکھیاں نیں۔ اوہدی زلف نوں رب نے تھلے لکھیا۔ فرقان والا آ گیا۔ تے سب سینے لاؤن والا آ گیا۔ کہ سب سینے لاؤن۔ ویکھ ذرا۔ جیہڑے صبح اٹھ کے ترجمے نال جیہڑا انہاں کیتا تے اسی نہیں کر رہے۔ اوہ کیہڑی نیکی جیہڑی اسی کرنے آں تے انہاں نہیں سی کیتی؟ اسی دودھ چ پانی نہیں پاندے، دوائیاں نقلی نہیں بنا رہے، سود نہیں قوم کھا رہی، زنا نہیں کر رہی۔ ربنا أنزل علينا مائدة من السماء عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت نبی ہم ان کے امتی، وہ ہمارے نبی، ہم ان کے امتی، امتی تیری قسمت، لاکھوں سلام مصطفیٰ۔ محفل جیہڑی ہے نا، اوہ سنن توں بعد تے لنگر لین توں بعد جیہڑا نا اوہ اسی آ چکے آں۔ اللہ خیر رکھے۔ ماشاءاللہ بہت سوہنی محفل ہوئی اے، مزہ آیا اے۔ عمران آصف صاحب نے سوہنی تقریر کیتی اے، ہور وی نعت خواں وغیرہ آئے ہن، کافی مزیدار کم ہویا اے۔ اللہ پاک قبول کرے۔ تے تہاڈے ویاہ تے وی آئے۔ استاد تنویر صاحب۔ تنویر بھائی آئے نیں۔ ایہہ تہاڈے ویاہ تے وی انشاءاللہ آؤن گے۔ بسی گھمن صاحب وی نیں تے باقی سارے منڈے لنگر چھک رہے نیں۔ تے مترو، الحمدللہ محفل اسی سن کے آ گئے آں تے آؤندیاں سار ای محمد معاذ صاحب دے کپڑے چینج ہو گئے نیں تے نال ای معاذ صاحب پیزے نوں ویکھ کے تے خوشی دا اظہار کرن ڈئے نیں۔ ٹائم جیہڑا اوہ آلموسٹ 2 دا ہو گیا وے رات دا۔ چیک کرو تے کم چیک کرو، کڈا ایکٹیو اے، پیزا ویکھ کے پورے جوبن دے نال راضی ہون ڈیا۔ لو جی مترو، ایہہ سی اج دا ولاگ۔ امید کراں گے ولاگ تہانوں پسند آیا ہوئے گا، محفل تہانوں اچھی لگی ہوئے گی، جنی کو وی وکھا سکے آں اسی۔ ملنے آں تہانوں انشاءاللہ نیکسٹ ولاگ تے۔ فیس بک دے اتے ضرور شیئر کریو، سبسکرائب کرو۔ رب راکھا۔